وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال الله تبارك وتعالى في مقام آخر: الذين يحملون العرش ومن حوله يسبحون بحمد ربهم ويستغفرون للذين آمنوا ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم. صدق اللہ العظیم. سامعین محترم، تمام قسم دی تعریفات و کبریائی اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی دے واسطے. اس کے بعد انگن بے شمار بے حد و حساب درود و السلام دے حقدار آقا انعامدار پیکر حسن و جمال سید البشر سید الثقلین شافع محشر ساقی کوثر تیرے اور میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے. عزیز دوستو، بڑا ہی الحمدللہ خوشی دا مقام ہے کہ الحمدللہ ثم الحمدللہ اللہ پاک نے مینوں بھی ادنا جے طالب علم نو اس چک دے اندر اس محفل دا اس مجلس دا جڑا اے دے اندر محو گفتگو ہون دا موقع عطا فرمایا. ورنہ میرے جیسے ناقص علم اور اینا علماء دے ہندے آئینہ دی موجودگی دے اندر میں کچھ چیزاں کچھ معروضات 5 تو 10 منٹ دے اندر تہاڈے سامنے گوش گزار کرانگا. اللہ دے حضور دعا ہے رب العالمین مینوں صحیح اور حق بیان کرن دی توفیق عطا فرمائے.
اور اس تو بعد سانو سب نو اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ عزیز دوستو اور میرے قابل احترام، صد قابل احترام بزرگوں، اللہ تبارک و تعالی نے اپنے پاک کلام دے اندر ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، کہ میں اپنے پیغمبر نو دونوں جہاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا۔ اور ساڈا اے ایمان ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی او ذات ہے کہ جنہ دا رب العالمین تو بعد اگر اور مقام اور مرتبہ کسے ذات دا کسے ہستی دا ہے تو او جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی نے۔ عزیز دوستو، اللہ رب العالمین اپنے پاک پیغمبر علیہ السلام نو فرما رہے نے کہ اے میرے پیغمبر، میں تہانوں دونوں جہاناں دے واسطے رحمت بنا کے بھیجیا ہے، دنیا دے اوپر بھی اور آخرت دے اندر بھی۔ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی جماعت تشریف فرمانے میرے پاک پیغمبر علیہ السلام تے اترن والا کلام اس بات دی وضاحت فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے اے میرے پیر و مرشد، اے میرے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم، اینا لوگانو اعلان فرما دیو قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ فرمایا اے میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، قل دا مطلب ہندہ کہہ دیجئے، فرما دیجئے، اے میرے نبی اینا لوگانوں دس دیو قل ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ دے نال محبت کرنا چاہندے ہو، تحبون اللہ، اگر تسی اللہ دے نال پیار کرنا چاہندے ہو، اگر تسی اے چاہندے ہو رب العالمین دی ذات تہاڈے نال بھی پیار کرے، تسی اللہ دے نال پیار کرنا چاہندے ہو تے پھر ایک طریقہ استعمال کرنا پوے گا، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم۔ اللہ فرما رہے ہیں فاتبعونی، اے دنیا والے ہو، اللہ دے نال اگر محبت کرنا چاہندے ہو تے میری اتباع کر لو۔ اے میرے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اینا لوگاں نوں دس دیو اگر تسی میرے نال پیار کرنا چاہندے ہو، اگر تسی میرے نال محبت دا اظہار کرنا چاہندے ہو تے اکو طریقہ تسی استعمال کر لو، میں رب العالمین تواڈے نال پیار تے محبت کراں گا۔ فتبعونی طریقہ کی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میری اتباع کرو، میرے پیچھے پیچھے چلو، میری فرما برداری کرو، یحببکم اللہ، اللہ تواڈے نال محبت بھی کرے گا تے پیار بھی کرے گا۔ یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، او میرے بھائی ایتھے ہی بس نہیں ہو، اللہ فرماندے نے یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، اللہ تیرے نال پیار تے محبت بھی کرے گا تے دوسرا کی کم ویغفر لکم ذنوبکم، اللہ تیرے گناہ تے معافیاں دے قلم بھی پھیر دیں گے۔
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. کیوں؟ اللہ دی ذات بخشن والی بھی ہے تے اللہ مہربان بھی ہے. اللہ نو کوئی بھی پوچھن والا نہیں ہے. اے اللہ اے تے بڑا گناہگار سی. اے اللہ اے تے ستائی چک دے رہن دے والا اے تے بڑا گناہگار سی. اے تے گناہاں دے اندر لپٹیا ہویا سی. اللہ تو انہوں معاف کس طرح کر دیتا ہے؟ او تے او ذات جے جنوں کوئی بھی پوچھن والا نہیں. اے اللہ اے تے بڑا نیک سی. تو اے تے درجات نو بلند کیوں کر دیتا ہے؟ او میرے برادر میرے بھائی او رب العالمین دی ذات جے جیڑی رب العالمین اپنے پیغمبر تے اترن والے کلام دے اندر وضاحتاں فرما رہی جے. کیوں؟ اللہ فرمان دے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. میں اپنے نبی نو دونوں جہانہ دے واسطے رحمت بنا کے بھیجیا. میرے پاک پیغمبر علیہ السلام دی صورت بھی پیاری, آقا دی سیرت بھی پیاری, آقا دا کردار بھی پیارا, آقا دا حسن و جمال بھی اعلیٰ, آقا دا بچپن بھی اعلیٰ, آقا دی جوانی بھی اعلیٰ, آقا دا بڑھاپا بھی اعلیٰ. میرے پاک پیغمبر علیہ السلام دے اے نال محبت دا اظہار کرن والے طرح طرح دے کلام بھی پیش کر دینے. آقا علیہ السلام دے نال محبت دا اظہار کرن والے اپنیاں زبانہ دے اندروں بڑے بڑے پیارے الفاظ بھی کہیں دینے. آؤ اے بھی میرے نبی دا صحابی جے, اے حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ, اے اٹھ دینے تے اپنی زبان چوکی کہیں دینے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. میرے پیغمبر ہستی دے بارے میرے کولوں سوال کرن والے ہو, میرے پیغمبر رحمت علیہ السلام دی زندگی دے بارے پوچھن والے ہو, میرے آقا علیہ السلام دے بچپن دے بارے پوچھن والے ہو, میرے آقا علیہ السلام دے لڑک پن دے بارے پوچھن والے ہو, میرے آقا علیہ السلام دی جوانی دے بارے پوچھن والے ہو. آقا رحمت کیوں نہ ہونا؟ آقا علیہ السلام انہا جانوراں واسطے بھی رحمت نے, انہا انساناں واسطے بھی رحمت نے, انہا چرند تے پرند واسطے بھی رحمت نے. کیوں نہ ہونا؟ اے عربی شاعر اٹھ دا تے آندہ کی ہے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. انہا سونا چہرہ, انہا خوبصورت چہرہ, انہا پیارا چہرہ. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي. حسان بن ثابت فرمان دینے آج تو بیلا میری آنکھ نے اتنا پیارا چہرہ ویکھیا ہی نہیں. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي, میری آنکھ نے آج تو بیلا اتنا سونا مکھڑا تکیا ہی نہیں. وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. آنکھ ویکھ دی کس طرح اس تو پہلا کسے ماں نے ایہو جیا پیارا جمعہ ہی نہیں. اینا سونا مکھڑا, اینا پیارا چہرہ اس تو پہلا اس کسے ماں نے جمعہ ہی نہیں. حضرت یوسف علیہ السلام نو عورتاں نے دیکھیا, اے مصر دیاں عورتاں یوسف علیہ السلام نو دیکھ دیاں نے تے اینا دے نال چھریاں اپنے ہاتھاں دے اندر پکڑیاں ہوئیاں نے, پھل کٹ رہیاں نے. یوسف علیہ السلام گزر دے نے, پھل کٹ دیاں یوسف علیہ السلام نو ویکھ دیاں نے تے اپنے ہاتھاں دے اوپر چھریاں چلا لیندیاں نے. میرا اے تصور میں کہنا میرے آقا علیہ السلام دی ذات گرامی نو ویکھ دے تے آقا علیہ السلام نو اے عورتاں ویکھ دیاں, ایک انانو مصر دیاں عورتاں اگر میرے آقا علیہ السلام نو دیکھ دیاں تے اپنے کلیجیاں تے چھریاں چلا لیندیاں. وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ.
خلقت مبرأ من کل عیب. میرے آقا علیہ الصلوۃ والسلام دی زندگی، آقا علیہ الصلوۃ والسلام دا بچپنا، آقا علیہ الصلوۃ والسلام دی جوانی، آقا دا لڑک پن. خلقت مبرأ من کل عیب، ہر عیب تو میرے آقا علیہ الصلوۃ والسلام مبرأ نے تے پاک نے. خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء. حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں تے اس طرح کہنا کہ پاک پیغمبر علیہ السلام اس طرح نے جس طرح اللہ انہاں نو فرمان دے گئے نے تے اپنی مرضی دے مطابق بن دے گئے نے. آقا علیہ السلام دی صورت بھی پیاری، آقا علیہ السلام دی سیرت بھی پیاری. تو عزیز نوجوانوں، آقا علیہ السلام دے نال محبت دا اظہار کرنے والو، میرے آقا علیہ السلام دی تمام زندگی ساڑھے واسطے بہترین نمونہ ہے. فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم. کہ اے پیغمبر علیہ السلام انہاں لوگاں نوں دس دیو اگر میرے نال محبت کرنا چاہندے ہو تے میرے پیغمبر دی پیروی کرنا ہوئے گی، آقا علیہ السلام دے طریقے تے چلنا ہوئے گا. تو آقا علیہ السلام تے اترن والا کلام جس طرح کے شروع تے میں دوسری آیت بھی تلاوت کی تھی، الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویستغفرون للذین آمنوا ربنا وسعت کل شیء رحمہ. اے تسی اس مجلس دے اندر، اس محفل دے اندر بیٹھے ہو تے خوش نصیب ہو. میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ دا عرش، اللہ دا اے آسمان بہت بڑا ہے. اللہ دا بارک و تعالی دے فرشتے اینے نے کہ آسمان دے اوپر ایک بالشت، ایک گیٹ بھی ایسی جگہ نہیں کہ جتھے فرشتے نہ ہون اور اللہ دی عبادت نہ کر رہے ہون. اللہ دی عبادت کر رہے نے، کوئی سجدے دے اندر پہ ہے تے رب العالمین دی عبادت کر رہے ہے، کوئی فرشتہ رکوع دے اندر ہے تے رب العالمین دی عبادت کر رہے ہے، ایک کوئی قیام دے اندر ہے رب العالمین دی عبادت کر رہے ہے. اور درجہ بدرجہ اسی طرح انسانہ دے اندروں میں جیڑا کوئی عبادت کردہ ہے، نیکی کردہ ہے، اللہ دے کلگے تقوی اختیار کردہ ہے، رب العالمین دے کولو او دے درجات جیڑا او پالند ہے، او دے درجات بلند ہو جاندے نے. تو اسی طرح پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، اے قرآن پاک دی آیت جے فرمایا الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم. فرمایا او فرشتے جیڑے رب العالمین دے عرش نو اٹھائے ہوئے نے، اللہ دے عرش نو اٹھائے نے. الذین یحملون العرش ومن حولہ، او دے ارد گرد جیڑے کہ انہوں اٹھائے ہوئے نے اور وہ کر کی رہے نے. الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم، اپنے رب دی تسبیحات بیان کر رہے نے، اپنے رب دی تسبیحات بیان کر رہے نے. یسبحون بحمد ربہم یؤمنون بہی ویستغفرون للذین آمنوا. فرمایا اپنے رب دیاں تسبیحاں تے بیان کر دے نے تے جڑے لوگ رب العالمین تے ایمان لے آئے نے انہاں واسطے او دعا کر رہے جے خوش ہو جاؤ، خوش ہو جاؤ. اللہ فرماندے نے ویستغفرون للذین آمنوا ربنا وسعت کل شیء رحمہ. اے رب العالمین دے فرشتے جڑے نے رب العالمین دے انہاں بندیاں دے واسطے دعا فرما رہے نے. یسبحون بحمد ربہم ویستغفرون للذین آمنوا. اور اے بخشش دی دعا کرن والے جڑے نے اے او فرشتے نے اللہ دے اگے عاجزی ان کے ساری دے اندر کہندے کی نے ربنا وسعت کل شیء رحمہ. کہ اللہ تبارک و تعالی نے اے اللہ انہاں تے اپنی رحمت نو وسیع کر دے. کل شیء رحمہ وعلما فاغفر للذین تابوا واتبعوا سبیلک. اے اللہ جڑے تیرے کولو توبہ کر دے نے انہاں نو معاف کر دے. واتبعوا سبیلک، انہاں نو سیدھے رستے تے چلا دے. وقہم عذاب الجحیم. اے اللہ
انہاں نو جہنم دے عذابات تو بھی بچا لے، انہاں نو جہنم دے عذابات دے کولوں بھی بچا لے۔ اور ایتھے ہی بس نہیں، فرمایا ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم، اے اللہ انہاں لوگاں نو جنت دا داخلہ بھی نصیب فرما دیں۔ جنات عدن التی وعدتہم، جیڑی جنت دا تسی وعدہ کیتا ہے اس جنت دا انہاں نو داخلہ بھی نصیب فرما دینا۔ ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم، اے اللہ انہاں نو اس جنت دا جیڑا تو وعدہ کیتا ہے انہاں نو اس جنت دے اندر داخل فرما دمی۔ ربنا وادخلہم جنات عدن التی وعدتہم ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم، ایتھے ہی بس نہیں، صرف تہاڈے واسطے نہیں بلکہ فرمایا اے اللہ ومن صلح من آبائہم، انہاں دے آباؤ اجداد دے اندروں جڑے اچھے سن اس دنیا تو چلے گئے انہاں نو بھی اس جنت دے اندر داخل کر دمی۔ ومن ازواجہم وذریاتہم، اے اللہ اگر یہ دعا کرن والیاں بیویاں نے تے انہاں دے شوہراں نو بھی جنت دا داخلہ نصیب کر دویں، اگر یہ شوہر نے تے انہاں دیاں بیویاں نو بھی جنت دا داخلہ نصیب فرما دویں، اور انہاں دیاں اولاداں نو بھی جنت دے اندر داخل کر دویں۔ انکا انت العزیز الحکیم، بے شک تو غالب حکمت والا ہے۔ عزیز دوستو، وقت دی قلت دے پیش نظر جڑا ہے میں نہ الفاظ دے اکتفا کرنا، اللہ رب العالمین دے حضور دعا ہے جو سنے ہے جو سنایا ہے رب العالمین اس تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، وما توفیق الا باللہ۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ احسن تواڈے سامنے فاضل نوجوان واضح خوشلہان حضرت مولانا حافظ محمد عاطف والا صاحب جو بڑے پیارے انداز دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام دی سیرت نو بیان فرما رہے سن۔